جڑا تیرے تے راضی ہوئے تو دے تے راضی ہوئے. لوگ حضرت زکریا دی 80 سال عمر ہو گئی ہے, داڑھی چٹی ہو گئی ہے, وال چٹے ہوئے نے. رب کو منگ منگ کے پتر پہ لیندے نے. ربا پتر دے دے, ربا سونا پتر دے دے. میں اپنی اکھاں نال ویکھیا ہے بڑے بڑے امیر لوگ, کوٹھیاں کاراں والے, بینک بیلنس والے, یہ چگیاں میں چلے جاندے نے, جا کے آندے نے ساڑھے کلو دولت لے لے, ساڑھے کلو گڈیاں لے لے, ساڑھے کلو پیسے لے لے. ایک پتر اپنا مینو دے دے, ایک بچی اپنی مینو دے دے. اے تے انہاں نوں پوچھونا جنہاں دی اولاد کوئی نہیں, اے تے انہاں نوں پوچھونا جنہاں دا جوان پتر چلا گیا. اللہ دے نبی نے حضرت زکریا دعا کی منگدے نے, ایسا پتر دے دے جیڑا تیرے تے راضی ہوئے, تو یو دے تے راضی ہوئے. 80 سال دی عمر انج کر کے اتھرو آگے. لوگ کے دعا منگی, عاطف غیبی جو آواز آئی, زکریا آج رب بشارت پہ دیندہ ہی, جائے سی ایسا پتر دوانگے جدا نا یحییٰ ہوئے گا. حضرات پھر ایک پتر ہویا جدا نا حضرت یحییٰ ہے. لوگوں باپ بھی نبی ہے, پتر بھی نبی ہے. جدو حضرت یحییٰ دی تھوڑی عمر ہوئی, حضرت یحییٰ دنے بھی روندے نے, راتی بھی روندے نے, جنگلاں وچ دوڑ جاندے نے تے دعاواں کردے نے, ربا میرے تو راضی ہو جا, ربا مینوں معاف کر دے, ربا میرے تو راضی ہو جا. تانوں پتہ لوگوں نبی تے معصوم ہوندا ہے, نبی گناہ نہیں کردا, اسی گناہ کر سکنے ہاں, نبی کول گناہ نہیں ہوندا. لیکن قربان جاواں اللہ دے نبی حضرت یحییٰ دنے بھی روندے رہندے نے, راتی بھی روندے رہندے نے, ربا مینوں معافی دے دے, ربا میرے گناہ معاف کر دے, ربا میرے تو راضی ہو جا. حضرت زکریا نے جدو ویکھیا میرا پتر دنے بھی روندا ہے, میرا بچڑا راتی بھی روندا ہے, اللہ دی بارگاہ وچ مصلی بچھا لیا, انج کر کے دعا کیتی, یا اللہ کہو جیا پتر دتا ہی, میں آکھیا سی ایک ایسا پتر دے دے جڑا تیرے تے راضی ہوئے, تو دے تے راضی ہوئے. اللہ کہو جیا پتر دتا ہی, دنے بھی روندا رہندا میں, راتی بھی روندا رہندا میں, ربا کہو جیا پتر دتا ہی. عاطف غیبی چوں آواز آئی, زکریا ذرا اپنی دعا تے غور کر لے. تو آکھیا سی ربا ایک ایسا پتر دے دے جیڑا تیرے تے راضی ہوئے, تو دے تے راضی ہوئے. زکریا سن لے, میں رب جدے تے راضی ہو جانا وا, انہوں رون والی اکھ دے دینا.